مگر رب کائنات نے جنہاں نوں نبوتاں دتیاں رسالتاں دتیاں اساں دعا بھی کوئی نہیں کیتی ریکویسٹ بھی کوئی نہیں کیتی آرزو بھی کوئی نہیں کیتی رب نے کرم فرمایا نبی دعاواں کردے رہے رب نے سانو اپنے محبوب دا بغیر آرزو تو امتی بنایا جس نو رب نے اپنا محبوب بنایا وہی محبوب سانو عطا فرمایا ہم تو اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں کیونکہ ہم تو محبوب خدا رکھتے ہیں کون دیتا ہے کسی کو محبوب اپنا جانے کیسے کیا یہ گوارا حق نے مفسرین کرام نے جتھے احسان دی گل کیتی ہے نا اس آیت مبارکہ دے تحت لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا دے تحت حکیم الامت مفسر قرآن حضرت مفتی احمد یار نعیمی رحمت اللہ علیہ بڑی کمال دی گل لکھ گئے ایک تو فرمایا خالق کائنات نے اتنے نکھیڑ خود کٹ دیتا ہے 1400 سال پہلے لوگ کہتے ہیں جی مولویاں نے فرقے بنائے نے انہاں مولویاں تو فرقے پائے نے امت نو انہاں نے لڑایا ہے جناب انہاں نے اپنی ونڈاں پائیاں نے اسانی پائیاں رب کائنات نے قرآن دے اندر خود ونڈاں پائیاں ہن میرے کو پوچھے جی کی ونڈ پائی ہے رب نے اپنے محبوب دی رسالت دا ذکر کیتا کہ رسالت عامہ دا ذکر کیتا توجہ ہے محبوب دی نبوت دا ذکر کیتا نبوت عامہ دا ذکر کیتا جتھے رسالت دا ذکر آیا رسالت عامہ دا ذکر کیتا جتھے محبوب دی رحمت دا ذکر آیا رحمت عام دا ذکر کیتا مثال دے طور تے قرآن جو میں پیش کر دینا میں اپنی بات جذباتی ہو کے نہیں کر رہا الحمدللہ نے سنت دا ذمہ دار خطیبہ میں اپنی ہر بات دا ذمہ دار خالق کائنات قرآن دے اندر فرماندا ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا جدو محبوب دی رسالت دی بات کی تھی تو خالق کائنات فرمایا اے محبوب انہاں نوں فرماؤ کہ اے لوگو میں تواڈے سارے عمل اللہ دا رسول بن کے آیا ہاں یعنی کائنات وچ کوئی شے ایسی نہیں جدے واسطے میں رب دا رسول بن کے نہیں آیا بلکہ صحیح مسلم شریف دا اگر میں حوالہ پیش کراں اور اگر میں سہارا لواں تو خالق کائنات دے پیارے محبوب پاک نے جتھے اپنی نبیاں تے فضیلتاں بیان کیتیاں نے آقا کریم فرمایا فضلت علی الانبیاء بست اوتیت جوامع الکلم ونصرت بالروح واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا وارسلت الی الخلق کافہ وختم بالنبیون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سبحان اللہ کہہ سکتے ہو منا نے خالق کائنات دے پیارے محبوب پاک نے فرمایا نبیاں تے رب نے مینوں 6 فضیلتاں عطا کیتیاں نے یہی حدیث میں پڑھنا پیا ان دے اندر 6 دا ذکر ہے وگرنہ فضائل تو بے شمار نے آقا کریم فرمایا اوٹی تو جوامع الکلم ایک جملے سے الحمدللہ کہنے گفتگو ہو سکتی ہے میں بالکل سمیٹ کر کرنا پیا فرمایا رب کائنات نے مینوں جامع کلمات عطا فرمائے وَنُصِرْتُ بِالرُّعْبِ فرمایا میرے دشمنوں دے دلاں وچ میرا روب پا کے میرے رب نے میری مدد کی تھی میرے آقا کریم فرماندے نے میں 1 مہینے دی مسافر تے بیٹھا ہوں میرا دشمن میرے کولوں ڈردا رہتا ہے میرے رب نے فضیلت مینوں نبیاں تے عطا کی وَنُصِرْتُ بِالرُّعْبِ فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ میری تیسری فضیلت ہے میرے واسطے مال غنیمت حلال کر دیتا گیا فرمایا میری چوتھی فضیلت ہے جُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا پہلے لوگ اپنے عبادت خانیاں کے اندر مخصوص جگہ تے عبادت کر سکتے سن مگر میرے قدمین طیبین طاہرین شریفین دی برکت نال رب کائنات نے ساری روئے زمین کو پاک کر کے مسجد بنا دی میرا غلام جتھے جائے نماز ادا کر سکتا ہے اللہ کی عبادت کر سکتا ہے جو جُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا علامہ جامی طرف دے اس مقام تے شد وجود رحمت للعالمین مسجد او شد ہما روئے زمین سارے آقا دا وجود مسعود ایسی رحمت بن کے آ گیا رب کائنات نے پوری روئے زمین کو پاک کر کے مسجد بنا فرمایا میری 5ویں فضیلت نبیاں تے وے ارسلت الی الخلق کافہ کوئی نبی آیا کسی قبیلے دا نبی بن کے آیا کوئی نبی کسی خاندان دا نبی بن کے آیا کوئی نبی جناب کسی قصبے دا نبی بن کے آیا کوئی نبی کسی شہر دا نبی بن کے آیا کوئی نبی کسی ملک دا نبی بن کے آیا فرمایا میری باری آئی تو میری رسالت رب نے عام کر دیتی فرمایا جس شہر میں پیدا کر دیتا ہے ہر وہ شہر واسطے محبوب تینوں رسول بنا کے بھیجے آقا فرماندے نے میری 5ویں فضیلت نبیاں سے دے اور سلطو الی الخلق کافہ
میں رب دی ساری مخلوق وال رب دا رسول بن گیا۔ اس واسطے ساڈے آقا کریم دی آمد تے انسان تے ایک پاسے رہ گئے نا، جانور بھی خوش سن۔ حدیثاں میں وکھاؤنا، اج جناب مسلمان ہون دے دعوے دار منہ بنا کے بیٹھے ہون گے، پوچھا کی ہویا؟ لگدا جویں جناب کوئی دنیا تو ٹر گیا انہاں دا۔ جانوراں نے بھی خوشیاں کیتیاں، مشرق دے جانور علماء تشریف فرما لے، مشرق دے جانور مغرب دے جانوراں نوں مبارکباد دے رہے، خوش ہو جاؤ اللہ دا پیارا محبوب ہے تشریف لے۔ اور دریاواں وچ مچھلیاں، دریاواں سمندراں وچ مچھلیاں ایک دوسری نوں مبارکباد پیش کر رہی ہیں۔ کیوں؟ میرے آقا کریم فرمایا رب کائنات نے مینوں ہر شے کی طرف اپنا رسول بنا کے بھیجا۔ اسے واسطے کیا پتھراں نے میرے آقا دے کلمے نہیں پڑھے؟ کیوں؟ سرکار علیہ السلام دی بارگاہ جدوں آ کے تے ابو جہل نے مٹھی بند کر کے کیا سی، میں دسو میری مٹھی چ کی ہے، میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا۔ نظر نبوت ویکھ رہی سی، انہیں کلمہ نہیں پڑھنا، انہیں مسلمان نہیں ہونا۔ اس سے واسطے میرے امام اہل سنت اعلی حضرت عظیم المرتبت علم و فضل دے آفتاب، زہد و تقوی دے بدر منیر، سیاست صادقہ دے گوہر ناجات، تحریک عشق رسالت دے قافلہ صلاح، دنیا اسلام دے مایا ناز سکالر، امام عاشقاں، مترجم کنز الایمان، مصنف کتب کثیرہ، فارغ حق و باطل حضرت علامہ الشاہ احمد رضا فاضل بریلوی رحمۃ اللہ علیہ، آپ نے اس مقام کے ترجمہ فرمایا ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ یہ نہیں فرمایا بے شک وہ لوگ جنہوں نے کفر کیا آپ ان کو ڈراؤ یا نہ ڈراؤ وہ ایمان نہیں لائیں گے۔ تمام عام طور پہ مترجمین نے یہی ترجمہ کیتا ہے، مگر آپ نے ترجمہ کمال کا کیتا، فرمایا بے شک وہ لوگ جن کی قسمت میں کفر ہے، جنہ دی قسمت وچ کفر ہے، وہ تے نبی دے معجزات دے کمالات ویکھ کے بھی ایمان نہیں لے آئے۔ انہاں وچ ابو جہل سارے فرشتے میرے آقا دی بارگاہ سامنے آ کے مٹھی بند کر کے کہندا ہے اگر مینوں دس دیو میری مٹھی چ کی ہے، میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا۔ میرے آقا کریم نے نہیں دسیا، کیوں؟ میری سرکار جانتے سن اس تو ود شاناں تے میرے رب نے میرے غلاماں نوں عطا کیتیاں۔ ایک ہی بات ہوئی کہ میرے سامنے آ کے مٹھی بند کر کے تے کہندا دسو میری مٹھی چ کی ہے، میرے نبی نے اس تو بڑی بات کی۔ آقا کریم نے فرمایا ابو جہل میں دساں تیری مٹھی چ کی ہے یا جو تیری مٹھی وچ وہ دس دے کہ میں کون ہوں۔